بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور اج جیہڑی ہستی ساڈے نال موجود ہے، یقیناً سب توں پہلے تاں میرے واسطے خوش قسمتی ہے کہ میں ایسی شخصیت دے نال گفتگو کریندا پیاں، ایسی شخصیت دے نال گال مہاڑ کریندا پیاں کہ جیہڑے اج ماشاءاللہ بگ سٹار، پورے ورلڈ دی شخصیت اکرم اداس صاحب میرے نال موجود ہن۔ سب توں پہلے ساڈی سرائیکی زبان وچ سر آہدن کہ ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ اساں تہاکوں سرائیکی وسیب دے وچ اور جھوک ٹی وی دے پلیٹ فارم تے ویلکم آہدے ہیں۔ اور اوں توں بعد ناظرین، اساں انہاں کول جانسوں کہ انہاں دا شوبز دا جیہڑا آغاز ہے، او کڈن توں تھیا، کیویں تھیا، اور اج ماشاءاللہ انہاں کوں اللہ رب العزت نے پیارے نبی دے صدقے بہت بڑا مقام دتا ہے۔ اکرم اداس ایک ایسی شخصیت ہے کہ جیکوں پورا ورلڈ جاندا ہے۔ انہاں نال گال مہاڑ دا سلسلہ شروع کریسوں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی رضوان بھائی، مینوں تے پورا ورلڈ جاندا، میں تے شکر ادا کرنا اللہ تعالیٰ دا، لیکن تسی جیہڑا کم کر رہے ہو، مینوں بہت اچھا لگدا کہ تسی اوہ کم کر رہے ہو جیہڑا جان توں بعد وی لوک جاندے نیں۔ تسی جیہڑا فلاحی کم کر رہے ہو، دسترخوان لا رہے ہو، کھانا کھلا رہے ہو اوہناں لوکاں نوں جیہڑے حقدار نیں، جنہاں نے کھانا نہیں کھادا ہوندا، اوہ جگہ دے اتے بیٹھ کے مینوں بہت اچھا لگا۔ اوہ جگہ میں دیکھی، مینوں بڑی خوشی ہوئی اس گل دی کہ تسی بہت وڈا کم کیتا، جیہڑا مثلاً ارباں پتی، کھرباں پتی، ملک ریاض توں بعد میرا خیال کسے نے کوئی ایسا قدم نہیں چکیا۔ جے چکیا وی ہے تے چند شہراں دے وچ اپنا اپنا، لیکن ایہہ بہت اچھی چیز ہے جیہڑا تسی کم کر رہے ہو، ایہہ تے کیا بات ہے۔ باقی رہ گئی گل جی، ایہہ ٹی وی تہاڈا جھوک ٹی وی، جھوک دا مطلب جھکیا۔ جی۔ ہاں ہاں، ماشاءاللہ۔ تے میں ایہنوں دیکھدا رہنا جی، فیس بک تے، واٹس ایپ تے کچھ نہ کچھ پروگرام آندے رہندے نیں۔ بڑا اچھا ہٹ کے تسی کم کر رہے ہو ساریاں توں، مینوں بہت اچھا لگدا جی ایہہ ٹی وی۔ سر، بہت شکریہ، بہت مہربانی۔ اور یقیناً اج میں تہاڈے نال گال مہاڑ کریندا پیاں اکرم اداس صاحب، اور میرے کول الفاظ کائنی کہ تہاڈی جیہی شخصیت دے نال میرے خیال ہے سوالات کرنا، پہلے اوہدے واسطے سالوں سال سوچنا پوندا ہے اور ول گال مہاڑ کرنی پوندی ہے۔ میرے واسطے خوش قسمتی ہے اور میرے چینل واسطے، جھوک ٹی وی واسطے خوش قسمتی ہے۔ اچھا، اکرم اداس صاحب، ایہہ دسیسو کہ تہاڈا جیہڑا شوبز دا آغاز ہے، ایہہ کڈن توں تھیا؟ ایہہ میں جی کیتا سن 1997-98 دے وچ شروع کیتا۔ اس توں بعد فیر شروع ہی رہیا جی کافی دیر۔ فیر ملتان آ گئے، ملتان زوار حسین بلوچ صاحب کول بہت کچھ سکھیا سی، کیونکہ بہت اچھے رائٹر، بہت اچھے ڈائریکٹر نیں۔ اوہناں کولوں مثلاً اوہناں دا ڈرامہ یا اوہناں دا کچھ ڈرامے ساڈے آئے وی نیں۔ کالی چادر پارٹ 2، اوہ وی ریلیز ہویا۔ فیر ہیر رانجھا، کافی ڈرامے نیں اوہناں دے جیہڑے اوہ ریلیز ہوئے، لوکاں نے پسند کیتے، بہت زیادہ پسند کیتا گیا۔ اس طرح ہی سکھدیاں سکھدیاں اجے تک سکھ رہے ہاں۔ اج وی جیہڑا کریکٹر ملدا ہے، اوہ ایہی ہوندا کہ نواں کریکٹر ہے یار، ایہدے چ سکھنا پیندا ہے۔ رضوان بھائی، تسی چھوٹے بھائی ہو، تسی وی اس فیلڈ نال رہے ہو، اس فیلڈ نال کافی تہاڈا تعلق رہیا۔ ایہدے وچ بندہ سکھ نہیں سکدا کچھ وی۔ ایہدے وچ ہر روز اک نویں زندگی ہے، ہر روز۔ میں گوجرانوالے توں سٹارٹ کیتا، اج میں پوری مطلب کہ دنیا دے وچ پلے کر چکا۔ میں اجے تک سکھ رہیا۔ میں بڑا کچھ سکھیا، سہیل احمد صاحب کول بڑا کچھ سکھیا، اوہ ساڈے وڈے نیں، وڈے بھائی نیں، اوہناں نے بڑا ساڈے نال پیار کیتا۔ ایتھے وی جنے سن، عاشق راہی صاحب سن، سہیل عباس صاحب سن، ملتان دے وچ آغا ماجد صاحب ساڈے بڑے اچھے دوست نیں۔ اصل کہ میری کوشش ہوندی ہے کہ لوکی کم دیکھدے نیں اپنا اپنا، میں صرف کم ویکھ کے اپنیاں غلطیاں ویکھنا، میں کم گھٹ ویکھنا۔ کوشش میری ایہہ ہوندی ہے کہ جی کم دیکھیا جائے، یار میرے چ غلطی کی سی، ایہدے چ ایہہ نہ ہوندا، ایہہ نہ ہوندا۔ مینوں اجے تک اپنے چ غلطیاں بہت نظر آندیاں، کم بہت اچھا جیہڑا نا اوہ گھٹ نظر آندا، اوہ نہیں مینوں نظر آندا جی۔ سر، ایہہ تے ہے تہاڈی عاجزی، ایہہ ہے تہاڈا وڈا پن، اور یقیناً میں اج تک جتنے بگ سٹاراں دے نال ملاں، اوہناں دے تمام دے الفاظ ہی ہن، اور یقیناً اللہ رب العزت جیندے تے راضی ہوندا ہے، اوہدے وچوں ہی ایہہ الفاظ نکلدے نیں۔ اچھا، ایہہ دسیسو کہ تہاکوں ایں فیلڈ دے وچ کامیابی واسطے کتنی کُ مشکلات دا سامنا تھیا؟ کامیابی تے ہالے تک نہیں میں کہواں گا کہ کامیاب۔ میں تہانوں دسیا کہ اجے تک سکھ رہے ہاں، لیکن ایہہ تھوڑی بہتی پہچان جیہڑی ہو گئی، اوہدے وچ سامنا تے کوئی وی محنت ہے تسی کرو گے کہ جنی وی کرو گے اونی تھوڑی ہے۔ تے محنت کسے کم چ وی ہے، اوہ محنت کرو گے تسی، کسے دا حق نہ کھاؤ، کسے ماڑے بندے دا دل نہ توڑو، کسے نال بے ایمانی نہ کرو۔ تے ایہہ کم ہی ایسا ہے کہ اللہ نے وی بخش دینا، کیونکہ اک مسکراہٹ کسے دے چہرے تے لیانی، اوہ پتہ نہیں تھوڑی دیر لئی، 10 منٹ لئی، گھنٹے لئی، اوہ بڑا وڈا کم ہے۔ تے اوہدے وچ کوشش کرو کہ تسی جنا صاف ستھرا رہ سکو، جنا کسے نال جھوٹھ نہ بولو، کسے نال فراڈ نہ کرو، دھوکا نہ کرو، ماڑے بندے دا خیال کرو تے اللہ تعالیٰ ساتھ دئی جاندا جی۔ اکرم اداس صاحب، تہاڈیاں انہاں گالھیں سنن توں بعد میکوں میاں محمد صاحب دا بڑا خوبصورت شعر یاد آیا کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ واہ جی واہ۔ اور میرا اگلا سوال ایہہ ہوسی کہ تہاڈے استاد محترم کون ہے؟ شعر کنہاں دا جی؟ میاں محمد صاحب کھڑی شریف والے۔ نہیں، ایہہ نا جی فقیر حسین فقیر صاحب نیں، سہیل احمد صاحب دے نانا جی نیں۔ ایہہ شعر اوہناں دا۔ اچھا۔ کہ دنیا اتے رکھ فقیرا ایسا بہن کھلون، کول ہوویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ لیکن سر، میں میاں محمد صاحب دی کتاب وچ پڑھیا، اوہ شاید ہو سکدا ہے۔ بڑے بڑے اچھے شعر نیں۔ ایہہ فقیرا، اوہناں نے اپنے آپ نوں فقیرا کہیا۔ ایہدے چ محمد دا لفظ نہیں آیا، کیونکہ میاں صاحب دے جنے وی شعر نیں، اوہناں اپنا ناں وچ ضرور دتا۔ ایہہ فقیر حسین فقیر ہے کہ دنیا اتے رکھ فقیرا۔ ہائے ہائے۔ ایسا بہن کھلون، کول ہوویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ چلو سر، ایہہ ساری اصلاح تھی گئی۔ اچھا، ایہہ دسیسو اکرم اداس صاحب کہ تہاڈے استاد محترم کون ہن؟ میرے استاد جیہڑے نیں جی، میں جنے وی سینئر نیں، وڈے نیں میرے توں، جنہاں کولوں میں اک لفظ وی سکھیا، اوہ وی میرے استاد نیں۔ بیسیکل جدوں میں اس فیلڈ چ آیا، شعیب حسن صاحب نیں گوجرانوالے توں، اوہ میرے استاد نیں۔ اوہ اج وی کم کر رہے، لیکن اوہ نہیں، اینے ہٹ نہیں ہوئے، لیکن میں استاد میرے اوہ ہی نیں۔ ہائے ہائے، کیا بات۔ ہاں۔ اچھا سر، ہر کامیاب مرد دے پچھوں اک عورت دا ہتھ ہوندا ہے، اوہ ماں ہووے، اوہ بیوی ہووے، اوہ دوست ہووے، اوہ کوئی ہووے۔ تساں کیا سمجھدے وے کہ تہاڈی بیک توں کون ہے؟ جدوں بندہ گھروں نکلدا نا جی، جس عمر چ اسیں نکلے سی، اودوں ماں ہی سی پچھے۔ ماں نے دعا، ماں دی دعا جیہڑی اوہ تے خطا ہوندی نہیں نا جی۔ اوہ زندہ ہے یا دنیا توں چلی گئی، اج وی میری ماں دنیا چلی گئی، میں اوہناں دی قبر تے جا کے اس طرح ہی ضد کرنا جیویں میرے سامنے بیٹھے۔ ہائے ہائے، کیا بات۔ تے مینوں اللہ تعالیٰ دیندا، جیہڑی چیز دی حسرت ہوئے دل چ، اوہ پوری ہوندی میری۔ تساں ماں دا ذکر کیتا تے میرا اپنا لکھے ہوئے میں ڈو الفاظ میں چاہساں کہ تہاڈی نذر کراں، ایز اے سٹوڈنٹ۔ جی، جی۔ کہ میڈی ماں جیہی لوکو کہیں دی ماں نہیں۔ میڈی ماں جیہی لوکو کہیں دی ماں نہیں۔ جیہڑا نہیں ماں دی عزت کریندا، اوہندی دنیا اتے کوئی تھاں نہیں۔ واہ واہ۔ تے ماشاءاللہ تہاڈا آغاز، تہاڈا سفر بڑا خوبصورت۔ اچھا، ایہہ دسیسو کہ تہاڈی ماشاءاللہ اک اج کل بڑا جملہ، بڑے سارے لوگاں نے اوہ تہاڈا کاپی کیتا کہ بوٹا گالاں کڈھدا ہے، کیونکہ میں چاہندا پیاں کہ تہاڈے چہرے تے وی تھوڑی جیہی مسکراہٹ آوے، کیونکہ ماں توں بعد انسان جیہڑا ہے نا، اوہ گال کرن دے قابل نہیں رہندا۔ اور ول اساں ایہہ دعا وی کریسوں کہ اللہ رب العزت تہاڈی والدہ ماجدہ دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ اور اللہ رب العزت سب دی ماں۔ بے شک، جنہاں دی ماواں حیات ہن، اللہ رب العزت انہاں لوگوں کوں اپنی ماں دی خدمت کرن دی توفیق عطا فرماوے۔ اور جنہاں دیاں ماواں دنیا فانی توں کوچ کر گئیاں، اللہ رب العزت انہاں کوں صبر جمیل عطا فرماوے اور انہاں کوں اتنا اک صبر دیوے کہ اوہ اپنی ماں دی یاد وچ باقی دی زندگی گزار ونجن۔ آمین۔ تے ایہہ مطلب، میری گال اوہا ہی ہے کہ اوہ تہاڈی گال بڑی اج کل، اسٹیج ہووے، ٹی وی ہووے، بڑے سارے لوگاں نے، ایندے بارے چ میں چاہساں کہ ساڈے ناظرین کوں ذرا دسیسو۔ اوہ اسیں فلم کرن گئے سی جی انڈیا دی، پاکستان انڈیا نے جیہڑی رل کے فلم بنائی، چل میرا پت۔ اوہدے چ جدوں کم کیتا، شروع ہویا، سکرپٹ پڑھیا تو میں اوہناں نال مشورہ کیتا، ڈائریکٹر صاحب سن جنجوت سردار نیں انڈیا توں، چڑھدے پنجاب توں۔ اوہناں نال صلاح کیتی کہ یار میں کنٹینیوٹی رکھنی ہے۔ اوہناں کہیا ٹھیک ہے رکھ لو۔ اوہ رکھ لئی۔ اوہ فلم جدوں لگی ہے تے اس توں بعد پتہ ہی نہیں چلیا کہ یار ایہہ کی ہو گیا۔ اوہ ہر بندے نے، ہر جگہ تے، ہر بچے دے، ہر بی بی، بھین، دھی دے منہ تے ایہہ گل ہے کہ جیہڑا بچہ گل نہیں مندا، اوہنوں وی کہندے، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ اسمبلی دے وچ وی کوئی گل ہوندی ہے جی، ایہہ ساڈے ویکھو، ایہناں نے اپوزیشن نوں کچھ وی نہیں دتا، ساڈا وی حق ہے، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ کیا بات۔ اوہ ہر بندے دی ایہہ گال نہیں کڈھی نا۔ ہاں۔ اوہ گال دے وچ نا صرف ایہدے وچ دسیا۔ سسپنس۔ دسیا کہ یار ایہہ کم جیہڑا نا تسیں صحیح کرو، ایہہ نہیں، اس طرح نہیں ٹھیک ہیگا، نہیں کرو گے تے فیر کہندے بوٹا گالاں کڈھ۔ اوہ ہر بندے نے پسند کیتا اس گل نوں کہ یار بوٹا گالاں کڈھدا، اک رولا جیہا پے گیا نا۔ تو اس وجہ توں جی میں تہانوں ایہہ چیز، ایہہ کنٹینیوٹی اس فلم توں ٹری تے فلم اوہدا فیر پارٹ 2 کیتا، پارٹ 3 کرن جا رہے ہاں ہن اگلے مہینے۔ اس طرح ہی بس اوہ اللہ تعالیٰ نے اک فلم، اک میڈیا ایسا ہے کہ تسیں ساری زندگی کم کردے رہو، اک فلم ہٹ ہو جائے تے اوہ ساری زندگی دے دھونے دھپ جاندے۔ اکرم اداس صاحب، سب توں پہلے تے میرا دل آہدا پیا، کیونکہ دل چوں نکلی ہوئی گال جیہڑی ہے نا، اوہ اللہ بڑی جلدی سندا ہے۔ اللہ رب العزت تہاکوں ایں توں زیادہ عزتاں عطا فرماوے، ہمیشہ سلامت رہو اور اللہ مولا تہاکوں صحت والی زندگی دیوے اور کڈاہن کہیں دے محتاج نہ تھیوو اور مالک تہاکوں ایں توں وی ہزار گنا زیادہ پہچان دیوے۔ اچھا، سرائیکی زبان تہاکوں کیسی لگدی ہے؟ بہت اچھی لگدی جی سرائیکی زبان۔ میں نویں نویں ڈرامے شروع کیتے سی جدوں اس زبان دے کول میں ایتھے پہنچ گیا سی ملتان۔ ملتان میں کافی دیر، 3-4 سال میں کم کیتا۔ تے زبان اک اینی مٹھی زبان ہے، ایڈی پیاری زبان ہے، یقین کرو کہ مینوں بہت ہی اچھی لگدی، بہت۔ کڈاہن کوشش کیتی ہے بولن دی؟ بس تھوڑی تھوڑی کیتی، لیکن مینوں آئی نہیں۔ اچھا۔ نہیں، چلو، بھنی ترٹی، کیونکہ تساں ماشاءاللہ اک سٹار ہی وے، اور ایں ٹائم جیہڑے جھوک ٹی وی تے لوگ تہاکوں ڈیہدے بیٹھن، تہاڈے پرستار ہزاراں دی تعداد وچ، ساڈی زبان دے وچ کوئی ہک ادھا الفاظ، چلو، ایہو کجھ آکھو چا، سجن آون اکھیں ٹھرن۔ سکھن دی کوشش کیتی، لیکن پتہ کائے نہیں لگا۔ ہائے، پتہ کائے نہیں لگا، ٹھیک ہے۔ اچھا سر، تہاڈے پسندیدہ سرائیکی وسیب وچوں سنگر کیہڑے نیں؟ سنگر سرائیکی دے جنے وی نیں، بہت اچھے نیں، لیکن اوہ بڑے مٹھے سنگر ہوئے نیں۔ جنے وی آ گانے، جنے وی آ، کالا چولا، چٹا چولا کہ کالا، چٹا چولا سیوے درزی۔ تے اوہدے وچ آ کے ایہہ زبان، ایہہ چیز ایڈی مٹھی ہے کہ گانا وی ایہدا اچھا لگدا۔ کیا بات۔ سو اوہ جیہڑا وی پنجابی گا رہیا نا جی سرائیکی، اوہ بہت اچھا لگ رہیا، اوہ کناں نوں اچھا لگ رہیا، آواز اچھی لگ رہی، سنن لئی کہ دل کردا ہے کہ بندہ سنے، ٹھیک ہے۔ فیر اینا کو اچھا ہوندا کہ اوہدا اوہناں نے میوزک اینا کو اچھا بنایا ہوندا کہ بندے دا ایویں پیر اٹھدا۔ ہائے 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 ہائے، کیا بات۔ تے سر، تساں ویسے بریک طبیعت دے مالک ہو، بریک سنن دے مالک ہو، اور یقیناً اگر تہاکوں سرائیکی سنگر اتنے پیارے لگدے نیں۔ سر، تہاڈا بڑا قیمتی وقت ہے، اور قیمتی وقت دے وچوں میں چاہساں کہ میں ہک دو گالھیں جناب نال بڑیاں ضروری سمجھساں۔ اچھا، ایہہ دسیسو کہ تہاڈے ایسا کیہڑا آرٹسٹ ہے جیندے توں تساں شروع توں گھن کے اج تک متاثر ہو؟ میں سہیل صاحب توں بہت متاثر سی، مینوں بہت اچھے لگدے۔ میں سوچ وی نہیں سی سکدا کہ میں اوہناں نال کھڑے ہو کے کم کراں گا، لیکن اللہ تعالیٰ نے ایسا وقت لیاندا۔ امان اللہ صاحب، جنے وی سینئر سن سب، میں اللہ تعالیٰ دا اینا شکر ادا کرنا کہ یا اوہناں نے مینوں پیار کیتا، اوہناں دے نال کم کیتا۔ ایدھروں تہاڈے سرائیکی پٹی توں نواز انجم صاحب، آغا ماجد صاحب، ایدھروں بڑے بڑے اچھے ہوئے نیں۔ عاشق راہی صاحب اک ہوندے سی، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، اوہناں the death ہو گئی۔ بہت اچھے آرٹسٹ سن اوہ وی۔ محسن گیلانی صاحب، مطلب کہ ایسے ایسے فنکار ہوئے نیں ایدھر دے کہ کم کردیاں مزہ آندا، دلوں کم کر رہے ہوندے نیں، دلوں۔ کیا بات ہے، بے شک سر۔ گل ہے کہ ہمیشہ کوئی وی کم جیہڑا دل نال کیتا ویندا ہے نا، اللہ رب العزت تہاکوں اوہدے چ کامیابی وی دیندا ہے۔ اچھا سر، اگر تساں سٹار نہ ہووو ہا، ایکٹر نہ ہووو ہا، تہاڈی کیا خواہش ہے کہ تساں کیا ہووو ہا؟ کچھ وی نہیں، میرا راجپوت برادری نال تعلق ہے۔ اسیں واہی بیجی کردے سی تے واہی بیجی کرنی سی، زمینداری کرنا سی، ہور کی کرنا سی؟ سر، بہت مہربانی، بہت شکریہ۔ میں ہک دفعہ ول تہاڈا شکریہ ادا کریساں اور ایہو کجھ آکھساں کہ ساڈی سرائیکی دی اک بڑی خوبصورت دعا ہے کہ اللہ مولا تہاکوں صحت دی بادشاہی دیوے، ہمیشہ سلامت رہو، وسدے رہو۔ اور میں آخری گال ایہا کریساں تہاڈے نال کہ جیہڑے اج کل نویں آرٹسٹ آندے پئین، جیہڑے میل یا فیمیل، انہاں کوں اک اچھا فنکار بنن واسطے تساں کیا پیغام دیسو؟ بس اوہ کم دل لا کے کرن۔ جیہڑا بندہ کم کردا اوہنوں دیکھن۔ فنکار سارے نیں، لیکن جیہڑا کم کر رہیا نا جی، اوہنوں دیکھن، کوشش کرن کم کرن دی۔ گندی گل توں پرہیز کرن۔ اچھی گل یاد رہ جاندی ہے، گندی گل یاد نہیں رہندی۔ گالاں تے روز لوکی کڈھدے، اوہ بچے نوں وی یاد نیں۔ گل جدوں تسی اچھی کرو گے، اوہ ساریاں نوں یاد رہوے گی۔ جھوک ٹی وی دے ناظرین کوں تہاڈا دل دا جیہڑا آخری پیغام ہے، اوہ دیسو، اور اوہدے بعد اساں تہاڈے کول وی اجازت چاہسوں اور جھوک ٹی وی دیکھن والے ناظرین کول وی اجازت چاہسوں۔ جی، بڑی مہربانی، تسی جھوک ٹی وی نے مینوں ٹائم دتا، مطلب کہ مینوں اگے تک پہنچان دا اوہناں دا بہت ہتھ ہے، تے میں اوہناں دا دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنا، تہاڈا ساریاں دا، جنا وی عملہ ہے تہاڈا جھوک ٹی وی دا۔ باقی جیہڑا جی گل تے جو وی ہوندی ہے، میں صرف اینا کہواں گا کہ جدوں میں روندا ساں تے سارے ہسدے سی۔ ہائے ہائے۔ جدوں میں روندا ساں تے سارے ہسدے سی، اج میں چپ کیتا تے سارے ہی روندے نیں۔ اوئے ہوئے۔ اینی کو زندگی ہے، جمن توں لے کے مرن تک۔ ایہنوں یاد رکھنا، سب نے اک دوسرے نال پیار کرنا۔ پیار اک ایسا خزانہ جیہڑا ختم نہیں ہوندا، اوہ جنا ونڈو گے تہاڈے کول ودھدا جائے گا۔ تے چھوٹیاں نال محبت پیار کرو، ماڑے بندے دا بہت سارا خیال کرو، اللہ تعالیٰ تہاڈا ضرور خیال کرے گا۔ بڑی مہربانی، thank you. جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال ساڈے ملک دا پورے ورلڈ دا سپر سٹار اکرم اداس صاحب ساڈے نال موجود ہن اور اوہ ساڈے نال گالھ مہاڑ کریندے پئے ہن۔ اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ اپنے توں جونیئر لوگاں نال اور اپنے توں چھوٹے لوگاں نال پیار کرو، اور یقیناً ایہی تہاڈی کامیابی ہے۔ اور ناظرین، اج دے مہمان دے بارے چ تساں اپنے کمنٹس چ ضرور لکھسو، اج دے پروگرام دے بارے چ اپنے کمنٹس چ ضرور لکھسو، تہاکوں کیسا لگا ہے۔ اور ول ملسوں اک نویں مہمان دے نال۔ اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اللہ حافظ۔